نوح علیہ السلام سوئی ہے قوما عبداللہ دا لا یوالے امنے دا ود سوا یغوس یعوق نصر چی دی دا دا ایس خیتو خین دی دا الہ معبود نشی کے دے معبود و الہ سوک دے اللہ دے نو بیا دے قوم چرت منلا لسکا لنا سلنا نہنیم سوا کالے ورطا دا اللہ توحید بیان کرے دے خوب نہنیم سوا کالا کی یو سو کسانو نئے علاوہ بلچا ندہ منلے جننے منلا دا اللہ پیغمبر سوال کے چی اللہ اس تن دنیا صفا کے اس تن مقدس مکہ صفا کے یا اللہ یو کور پرین دے نو اللہ تباہ برباد کرل اندغ سلسلہ را روانہ دا دے ابراہیم خلیل اللہ دور راگے دے چا دور راگے دے ابراہیم خلیل اللہ علیہ السلام دور راگے زار دا اللہ دا خلیل نشم ہر نبی تذکرہ کی گی خود دا ابراہیم تذکرہ کی گی نو ورسرہ خلیل اللہ ویلے کی گی دا اللہ دوست دا چا دوست او یو خدا دا چه زویم پلان کے دا اللہ دوستے مفتی رحمت اللہ امین سے ہوئے پلان کے دا اللہ دوستے داؤں دیر خبر دا خود کمال خبر دا چه اللہ پخپلوی پلان کے زما دوستے او دا مقام دے ابراہیم علیہ السلام دے چلا ہوئے اتخذ اللہ ابراہیم خلیلا اللہ ابراہیم علیہ السلام دوست نیولے دے افسوس دے پدے خلقو باندے نن خو خلقو چرسیان را پور تکڑی دی وہی چی دادا اللہ دوست دے چی چرس پا مخص کی خلق وی دا سدے دادا اللہ دوستے او چی نیم بربنوی خلق ہوئی دادا اللہ دوستے خدا نیمگڑے گونے دوستے او چی پرتگور سر امو باسی نوئی دا سدے دا پوخ دے ہوئی دا رسیدلے دے چی دماغ برابری خلق ہوئی دا ندے او چی لیونے نوئی دا سدے دادا اللہ دوستے چی پرتو کی ٹولے تقاضے خالی کئی وہ سے بل طرف تلاشم